قرآن لباس ہے سنیدہ فردوس دے جاگیرے نپیو حیدر تے مازارا شبیر تے غازی وی کیا بات ہے جاڑے سنیدہ نپیو حیدر تے مازارا شبیر تے غازی بولو میرے نال شبیر تے غازی شبیر تے غازی ایدے ہاتھ وچ سا کے بلکھیے مالک نے کل تقدیر جڑا مرد نو عورت کر سنگ دے اونوں آدن حسن میں دعاوں دی مغز دعا بارویں اکرم مہدی علیہ السلام دے دل جو بہت سونی دی اٹھی دعا ہے جتنے حج دراز ہوئے ولد سال امام رضا سرکار دی زلی جا بس یہ دعا مغدا علم عباس دی فضیلت جلدی جلدی نال ویکھو میری محنت میری قبولیت ہو گئی ایک روبائی تے سارے ہاتھ اٹھ تائید ہو گئی مولا زمین دراز فرماوے اشرہ محرم الحرام دی محنت پوری ہو